خان عارف خان مارے شاس جوکر مخدوم رب نواز ہاشمی صاحب تشریف فرمائے انہاں دی نظر بھائی با زرگ شورا میرے ادب دی جا میرے روح دی اے تسکینن با زرگ شورا میرے ادب دی جا میرے روح دی اے تسکینن میری سوچ ختم اتھے پر کل دن اے ادب دیو شاہینن مولا خضر دی زندگی جیو انشاءاللہ ان نال وقت رنگین اترام نیاز تے واجب ہے میرے کان تصد یاسین مہربانی مہربانی جی مہربانی مہربانی جی مہربانی جی وڈے ظرف دا مالک کے سمجھائیں نہ تیرے بھرم ونجامنے ہوئے نا حاکم صاحب وڈے ظرف دا مالک کے سمجھائیں نہ تیرے بھرم ونجامنے ہوئے نا گھروں نکلن جوگا راسے نا تیرے پردے لامنے ہوئے نا ہر گل دا گھاٹا نیاز نو ہے میں جو غیر ہسامنے ہوئے نا زنگ لگی ہوئے چل ہتھیار ویندے نا تیرے کان جو چامنے ہوئے نا مہربانی جی مہربانی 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 ودا ہن پتہ لگدا ہے ساری زندگی کیڑی وجہ تو دیر وچ رکھیوس او دے دل جا کسے ہور دیا مینو اتلے پھیرے چ رکھیو سا میں بھی خوش وطے امکت سمجھ نہ آئی اتبار جو ڈھیرے چ رکھیو سا مینو جھوٹیاں نیاز تسلیاں دے کے در اصل اندھیرے چ رکھیو سا مہربانی جی مہربانی مہربانی جی انکل عارف صاحب بھائی میتھے مفت دے تھورے الزام نہ لا دے معافی اللہ دا بندہ تیری ہر گل تے آمین پئی کیتی میرے گل آئی لجدہ پھندہ تے تیتھوں سا وی نیاز خیرات وچ لے نہیں سوچیا تیرا مندہ میرے کان تا مودا ہی مندا وتیوں واہ واہ انصاف پسندہ مہربانی ہوسے پریندہ صوبہ پانچ ہتھیارو مینو تیری کائی پرواہ نہیں میرے دشمن نال سلائیں کر کے ڈر بائیں ڈھیر وکھا نہیں جیندہ کوئی نہیں ہوندہ دنیا تے کیا اس دا نیاز خدا نہیں متا سمجھیں تیرے منہ دا کھا جاں انہیں اپنا بھرم بنجا نہیں آخری دوڑا تے مڑ دعا جی بھائی جڑا ہس کے ملیا پرکھیا نا جا دے لئی دل وچ ہر نو انکل جی جڑا ہس کے ملیا پرکھیا نا جا دے لئی دل وچ ہر نو مڑ قدر اوقات تو ود چا کیتی او دے ویکھیا نا بار سار نو بندے سب کچھ دولت سمجھیندے ہن میں کچھ نہ جاتا زر نو میں نیاز کے کھٹیا سجنا چوں انہیں کئی گتی رکھیے گھر نو وسلام جی وسلام وسلام.